مدثر اقبال بٹ صاحب، حسنین بھٹی صاحب، ایہناں دی پوری انتظامیہ دا شکریہ ادا کرنا واں کہ ایہناں نے ماں بولی پنجاب نوں پروان چڑھاؤن دا ذمہ لیا اے۔ تے میں ایہہ گل کہواں گا، میں سرکاری ملازماں دا پورے پاکستان دا صدر ہاں، پنجاب دے سرکاری ملازماں دا وی صدر ہاں۔ تے جیہڑی گل اج حسنین بھٹی صاحب نے کہی اے کہ پچھلے سال وی بلایا سی، اس توں بعد میاں ریاض اور حاجی ارشاد نے پنجابی نوں پروموٹ کرن دے وچ، ودھان دے وچ کوئی حق ادا نہیں کیتا۔ تے میں اعلان کرنا واں کہ اسی بڑے اوکھے ہو کے بیوروکریسی نال یا حکومتی وزیراں دے نال جدوں گل کرنے آں تے اردو تے انگلش بولن دی کوشش کرنے آں۔ ہن اسی پنجابی چ گل کراں گے، پنجابی چ گل ہوئے گی ہر جگہ تے، اور پنجابی نوں انشاءاللہ تعالیٰ ودھاواں گے۔ تے اس گل دے نال کہ میں گبھرو پتر پنجاب دا، میں آکھاں دم دم، پڑھو پنجابی، پڑھاؤ پنجابی، لکھو پنجابی، لکھاؤ پنجابی، ماں بولی دا مان ودھاؤ۔ سارے پنجابیو زندہ باد، سارے پنجابیو زندہ باد، پنجابی بولن والیو زندہ باد۔ اج اوہناں نوں وی پیغام اے، اوہناں نوں وی سنیہا اے کہ جیہڑے آکھدے نیں پنجابی دے خلاف گلاں کردے نیں، پنجاب تے پنجابیاں دا کمایا ہویا کھاندے نیں۔ پنجاب اور پنجابی جیہڑے نیں، ایہہ پورے ملک دے لوکاں دے بجلی دے بل وی ادا کردے نیں تے فیر گلاں وی سنن۔ ایہہ دو دو کم ہن نہیں چلن دے۔ جتھے دھون کٹنی پئی، کٹاں گے انشاءاللہ۔ حسنین بھٹی صاحب زندہ باد۔